بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا جو لوگ پسند کردے نے کہ مسلماناں دے اندر بے حیائی دا چرچا عام ہو جائے، لہم عذاب علیم، انہاں واسطے دنیا آخرت دے اندر دردناک عذاب ہے، واللہ یعلم وانتم لا تعلمون. اور اللہ تعالی جان دے نے تسی نہیں جان دے. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 18واں سپارہ، سپارے دا رکوع 8واں، سورت دا نام سورہ نور، سورت دا رکوع 2۔ اسلام مکمل ضابطہ حیات ہے۔ اسلام دے پیروکاراں نوں
صاحب اسلام نے، صاحب قرآن نے علیہ السلام جو تربیت فرمائی ہے، تسی زندگی دا کوئی گوشہ دیکھ لو، حالانکہ وقت انتہائی مختصر تھوڑا، نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی پاک دا وقت انتہائی قلیل ہے۔ کل عمر نبی علیہ السلام دی 63 سال ہے۔ 63 سالاں چوں 40 سال پہلے نکال لو تے کل عرصہ باقی بچدا ہے 23 سال۔ 23 سال دے اس قلیل عرصے دے اندر میرے مصطفیٰ نے پوری دنیا دی رہنمائی فرمانی ہے۔ تسی آپ اندازہ فرما لو کہ ذمہ داری کتنی بڑی اور بھاری ذمہ داری ہے کہ ان 23 سالاں دے اندر پرانے بگڑے مشرک تے بدعتی تے اللہ دے نافرمان جنہ دی رگ رگ اندر بت پرستی، شرک، بے حیائی، فحاشی اور یعنی چوریاں، ڈاکے، رشوتاں، رہزنیاں، یعنی دیر تو بعد کئی 100 سال دا عرصہ درمیان دے اندر کہ کوئی نبی دنیا تے تشریف نہیں لے آئے، انہاں بگڑیاں نو راہ بھی دکھانی ہے، پھر انہاں دی زندگی دے تمام مسائل دا حل بھی پیدا کرنا ہے۔ رہنا کیویں، رشتہ داراں دے حق کی نے، بھیناں بھراواں دے حق کی نے، ماں باپ دے اولاد تے اولاد دے ماپیاں تے حق کی نے، شاگرداں دے استاداں تے استاداں دے شاگرداں تے حق کی نے، بڑیاں دے چھوٹیاں اور چھوٹیاں تے بڑیاں دے حق کی نے، رشوت لینی ہے کہ نہیں، چوری کرنی ہے کہ نہیں، ڈاکہ مارنا ہے کہ نہیں، شراب پینی ہے کہ نہیں، زندگی دا ایک بڑے تو بڑا عمل اور چھوٹے تو چھوٹا عمل میرے پاک پیغمبر نے دسنا تے امت دی رہنمائی کرنی ہے۔ آفرین محبوب تہاڈی اس محنت تو اللہ نے تہاڈے کو اینا کام لیا کہ 23 سال دے عرصے اندر ہر پاسے اللہ نے اسلام دے جھنڈے بلند فرما دیتے۔ بہت بڑی بات کہ نبی علیہ السلام آپ زندگی گزارن دا ول دس رہے نے، طریقہ سمجھا رہے نے۔ ان بہت سارے مسائل چوں ایک مسئلہ ایسا جو میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کرنا چاہنا، انہاں جو بنیادی اور اہم مسئلہ جڑا وہ ہے شرم و حیا دا مسئلہ۔ نبی علیہ السلام نے بھی فرمایا کہ ہر دین دا کوئی نہ کوئی بنیادی جز ہوندا ہے، کوئی نہ کوئی خاص چیز ہوندی ہے جدے تے پورا یعنی باقی مسائل جڑے نے انہاں تے بھی نظر ہوندی ہے، لیکن ترجیحاً زیادہ زور جدے تے دیتا جاندا ہے۔ مثال دے طور تے حضرت عیسیٰ علیہ السلام
اللہ دے بڑے برگزیدہ نبی نے انہاں دی تمام تر تعلیمات دا زور جیڑا سی او سی معاف کرنا، رحم دلی کرنا اور ایک دوسرے نو درگزر کر کے معاف کر دینا، ایدے تے زور سی۔ عیسیٰ علیہ السلام دی تمام تر تعلیمات دا اگر مطالعہ کرو تو ایسا معلوم ہوندہ ہے کہ پورا زور ہونا دا اس سے ہی چیز تے سی۔ اسی طرح اسلام دی واری آئی، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام نے اسلام نے حیا اور شرم تے زیادہ زور دیتا ہے، یعنی بنیاد انہوں بنایا۔ ہن سمجھن والی بات ہے وے کہ شرم تے حیا صرف ایدہ نام نہیں کہ کپڑے بندے نو برہنہ نہیں ہونا چاہیے دا، کسے دے سامنے ننگے نہیں ہونا چاہیے دا، عورت دا سر تو دوپٹہ نہیں اتارنا چاہیے دا۔ کیا صرف شرم و حیا ایدہ نام ہے؟ نہیں، میں اگے چل کے اس چیز دی وضاحت کرن دی کوشش کرانگا کہ شرم حیا صرف ایدہ نام نہیں، شرم و حیا دی اندر اگر دیکھیا جائے تے پورا اسلام آ جاندہ ہے، شرم و حیا دے اندر پورا دین اسلام آ جاندہ ہے۔ اللہ سانو سمجھ کے او دے مطابق عمل کرن دی اور زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ آئیے ذرا غور فرمانا، حیا شرم ایمان دا بنیادی جز لا ینفق کہ ایدے تو علاوہ دین مکمل نہیں، ایدے تو علاوہ شریعت مکمل نہیں، ایدے تو علاوہ اسلام مکمل نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے حیا دا سبق قرآن اندر، شرم دا سبق قرآن اندر دیتا ہے، اور قرآن دے الفاظ تے ذرا غور کر دے جایا دے، اور قرآن و سنت دے انہا موتیانو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرے آدے۔ اللہ نے قرآن پاک دے اندر سیدنا جناب آدم علیہ السلام دا تذکرہ فرمایا اور اعلان کیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا، اے اولاد آدم علیہ السلام، اساں تواڈے واسطے ریشم پیدا فرمائے، اساں تواڈے واسطے لباس کرن واسطے مختلف چیزاں نو پیدا فرمایا تاکہ تسی او دا لباس کپا پیدا ہوندی ہے او دے تو تسی لباس بنان دے ہو، کپڑا بنان دے ہو۔ جویں جویں وقت گزردا جاندا، جویں جویں حالات بدل دے جاندے نے، اوویں اوویں او دے اندر بہتریاں آوندیاں جاندیاں نے، ریشم تو لباس بنائے جاندے نے، روئی تو لباس تیار کیتے جاندے نے۔ انہاں لباس جڑے بنان والے نے حالات دے مطابق چینجنگ پیدا ہوندی رہندی ہے، آلہ تو آلہ لباس بنائے جاندے نے۔ روئی تو ہی جڑے لباس بندے سن، ایک دور سی جدوں صرف کھدر دے موٹے موٹے کپڑے تیار کیتے جاندے سن، صرف عام معاشرے دا جنہ کو ہونا دا جنوں آدھے نہ ہاتھ پہندہ سی۔ انصاری صاحبان ایک سی ہاتھ نال کھڈی تے کپڑا بننا، مزید او دے اندر بہتری آئی، ہن پاوراں لگ گئی آنے، او دے اندر مزید بہتری پیدا ہوئی تے او دے تو بھی زیادہ اعلیٰ قسم دی ہیوی مشینری آ گئے تے ہن جویں جویں دن بدل دے جاندے نے، وقت گزر دے پیا، جویں جویں سائنس ترقی کر دی جاندی ہے، لباس نرم تو نرم تیار ہو رہے ہیں تاکہ بندہ پہنے تے آرام محسوس کرے، لباس پہنے تے اپنے جسم تے سکون محسوس کرے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے لباس اساں تواڈے واسطے پیدا فرمائے نے، اے دے نال اپنا جسم بھی کجو، اے دے نال اپنی جسم دی زینت بھی کرو، لیکن بنیاد صرف لباس اے نہیں۔ اللہ فرماندے نے والباس
تقوی۔ اصل لباس اے کپڑے نہیں، اصل لباس آ 5 7 10 20 ہزار دا سوٹ نہیں، پہنن والیاں دا کیڑا سوٹ پان گزارا ہی کرنا، گزارا کرن والے تے لنڈے چو لے کے بھی گزارا کر لیندے نے، گزارا کرن والیاں گزارا کرنا، او تو 100 روپے دا سوٹ لے کے بھی گزارا کر لیندے نے، اور اللہ نے ذرا فراوانی کیتی ہے، انہیں 2 4 5 ہزار دا سوٹ لے لیا، اور ذرا اوپر چلا گیا انہیں 10 ہزار دا سوٹ بنا لیا۔ ساڑھے صاحب اقتدار ویکھ لو 1 لاکھ روپے 2 لاکھ روپے دا سوٹ، بلکہ پچھلے دنوں تو اڈے ملک چے ایک شادی ہوئی ہے، بیٹی دا جیڑا لباس عروسی ہے 7 کروڑ دا ایک جوڑا بنے، کنے کروڑ دا 7 کروڑ دا ایک سوٹ بنے۔ اللہ ذوالجلال فرماندے نے اصل لباس اے نہیں، اصل لباس کی ہے والباس تقوی۔ اصل لباس ہے کہ تواڈے دل وچ اللہ دا تقوی بھی پیدا ہو جائے، یعنی اللہ دا ڈر پیدا ہو جائے۔ ذالک خیر، اے تواڈے واسطے بہتر ہے۔ ذالک من آیات اللہ لعلہم یذکرون۔ رب العالمین اولاد آدم علیہ السلام نے ایک اور آرڈر فرما رہے ہیں، اللہ ذوالجلال متوجہ فرما رہے ہیں، یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنت ینزع عنہما لباسہما لیریہما سوآتہما۔ اے آدم دی اولاد گل سن لو، شیطان تو انو کسے خرابی تے پریشانی چ مبتلا نہ کر دے، انہیں تو اڈیاں وڈیاں نو، تو اڈے باپ نو، تو اڈی اما جانو جنت دے لباس تو ظالم نے محروم کر دیتا۔ اے گل سن لو، انہو یراکم، شیطان تے او دیاں فوجاں ہر زاویے نہ تو انو ویندے نے، انہو یراکم ہوا و قبیلہو من حیث لا ترونہم، شیطان تے او دیاں فوجاں ان تو انو اتھوں ویندے نے جتھوں تسی انو نہیں جے ویکھ سکدے۔ انہو یراکم ہوا و قبیلہو من حیث لا ترونہم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون۔ اسی شیطان اونا لوگاں دائی ساتھی بنانے جڑے ایمان نہیں لے آندے، اللہ تے او دے رسول دے منکر ہوندے نے۔ تے ہن بے حیائی بے شرمی، جڑا بندہ بے حیائی دا ارتکاب کردہ، بے شرمی دا ارتکاب کردہ، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا وَاللَّهُ أَمَرَنَا بِهَا۔ اللہ فرماندے نے میرے محبوب اعلان فرما دیو تے جڑے لوگ بے حیائی تے فحاشی دے کام کر دینے تے نال دلیل کی دیندے نے، آندے نے وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا، اساں اپنے پیو دادیاں نو انج دائی پایا۔ یعنی مکے دے لوگ جڑے سن او بیت اللہ دا طواف بالکل برہنہ کر دے سن، یعنی سارے کپڑے اتار کے بیت اللہ دا طواف کر، یعنی ننگیا ہونا اینو کوئی ایڈا وڈا جرم نہیں سن سمجھ دے۔ بیت اللہ دا طواف بالکل برہنہ ہو کے کر دے، تے دلیل کی سی؟ او جی جنہ کپڑیاں چسی گناہ کرنے جنہ کپڑیاں چسی اللہ دیاں نافرمانیاں کرنے
تے جنہ کپڑیاں دے اندر اسی قدم قدم تے اللہ ذل جلال دیاں گستاخیاں تے نافرمانیاں انہاں کپڑیاں چ والا طواف کرن دا فائدہ ہے وے کرنا ہی نہیں چاہیے دا لہذا بالکل برانہ ہو کے طواف کرنا چاہیے دا تے جے انہاں نو آکھیا جاندا کیوں انج کر دیو تے اگوں جواب دیندے نے وجدنا علیہا آبانا اساں اپنے پیو دادیاں نو انج کر دے ہی پایا تے اگلی دلیل کی ہے واللہ امرنا بہا تے اللہ ذل جلال نے بھی ایک ہوئی طریقہ دسیا استغفر اللہ العیاذ باللہ اللہ ذل جلال فرماندے نے میرے محبوب انہاں نو جواب دے دیو قل ان اللہ لا یأمر بالفحشاء ان اللہ لا یأمر بالفحشاء اللہ برائی دا حکم دین دے یہ تو اپنی سوچ ہے اپنی تو اپنا ذہن ہے رب نہیں بے حیائی دا سبق دین دے ان اللہ لا یامر بالفحشاء اتقولون علی اللہ ما لا تعلمون کہ تسی اللہ دے بارے او گلاں کر دے ہو جی دی دلیل ہی کوئی نہیں اللہ دے بارے او گلاں کر دے ہو جی دی سند ہی کوئی نہیں بغیر سند بغیر دلیل تو اللہ دے ذمے تسی یہ چیزاں لاندے ہو پیا رب العالمین تے بے حیائی تو منع فرمان والے نے اس واسطے میرے بھائی اللہ ذل جلال والی کرام اسلام دے ذریعے قرآن دے ذریعے اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات پاک دے ذریعے اللہ نے سبق دیتا درس دیتا بے حیائی دے لاگے نہیں جانا بے حیائی دا کام نہیں کرنا بے حیائی والا کردار ادا نہیں کرنا ہن سوال پیدا ہوندا ہے کہ شرم اور حیا ہے کی شے کیا صرف بے پردہ ہونا اے دا نام ہی بے حیائی ہے بے شرمی اے بھی بے شرمی ہے بے حیائی ہے کسے دے سامنے بے پردہ ہونا اے بھی بے حیائی ہے لیکن بے حیائی تے بے شرمی حیات شرم بہت لمبا چوڑا اسلام دے اندر دا کردار ہے آؤ ذرا غور کرے آجے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام دی زبان نبوتوں ذرا سماعت فرما لو فرمایا ان عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم استحیوا من اللہ حق الحیاء قلنا انا نستحی من اللہ یا رسول اللہ والحمدللہ قال لیس ذالک ولکن الاستحیاء من اللہ حق الحیاء ان تحفظ الرأس وما والبطن وما هوى وتذكر الموت والبلاء ومن أراد الآخرة ترك زينة الدنيا وآثار الآخرة على الأولى فمن فعل ذلك فقد استحيا من الله حق الحياء نوٹ فرما لو پیارے پیغمبر دا فرمانے گرامی جناب عبداللہ ابن مسعود فرمان دینے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا استحیوا من اللہ حق الحیاء اللہ کولو انج دی حیا کرو جویں او دے کولو حیا کرنی چاہی دیئے
انج دی او جڑی میں گل پہلا آکھی ہے نا کہ اگر سمجھیا جائے دیکھیا جائے تے پورا اسلام حیا وچ ہی مل جائے گا۔ اگر نبی علیہ السلام نے ایدے تے زور دیتا ہے، سختی کیتی ہے، کیوں کیتی ہے؟ اس واسطے کہ اگر حیات شرم اختیار کر لی جائے تے سارا دین سارا اسلام تو انو حیات دے اندر ہی مل جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ کولو حیا کرو جویں او دے کولو حیا کرن دا حق بند ہے۔ تے ہن صحابہ کی آندے نے انا نستحی من اللہ یا رسول اللہ والحمدللہ۔ اللہ دے نبی جی اللہ دا شکر ہے الحمدللہ اسی اپنے اللہ کولوں واقعی حیا کرنے ہاں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قال لیس ذالک ولکن الاستحیاء من اللہ حق کل حیا۔ ہن سوال پیدا ہوندا ہے جو نبی پاک علیہ السلام نے دسیا حیا کیے، آقا فرماندے نے اے تیرا سر تے جو کچھ اے دے اندر چیز ہے انہاں ساریاں چیزاں نو اپنے اللہ دا تابع دار بنا لے۔ اے سر تے جو کچھ اے دے اندر دماغ تے سوچ اے ساریاں چیزاں اپنے اللہ دے تابع۔ ہن انہاں ساریاں چیزاں تے غور کریا جے تے ویکھیا جے سارا اسلام حیا وچ آوندا ہے کہ نہیں۔ عقیدہ پورا انہاں لفظاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتا ہے۔ اینو آندے نے فصاحت و بلاغت۔ کوزے اندر دریا بند نہیں، کوزے اندر میرے پیغمبر نے سمندر بند فرما دیتا۔ کی معنی بنے گا؟ تیرا سر حیا دا معنی، تیرا سر حیات شرم دی وجہ تو رب دا در چھڑ کے کسے ہور دے سامنے چکنا چاہیے دا۔ لو سارا عقیدہ یہ دے وچ آ گیا۔ عقیدہ ٹھیک ہوئے نا بندے کو لو کمیاں کوتاہیاں وعدے کاٹے ماڑی موٹی غلطی ہو جائے، عقیدہ ٹھیک ہوئے تے رب العالمین کو لے طاقت ہے کہ اللہ باقی دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیں۔ اے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا سر تے جو کچھ سر دے اندر انو اپنے رب دا تابع دار بنا لے۔ کی معنی؟ تیرا سر اسلام دا تقاضا ہے، قرآن دا تقاضا ہے، تیرے مذہب دا تقاضا ہے، نبی پاک علیہ السلام دی فرما برداری دا تقاضا ہے، او کاموں کی والیو اللہ دی توحید دا تقاضا ہے۔ آ تیرا سر کسے غیر اگے نہ چکے، تیرا سر کسے قبر اگے نہ چکے، تیرا سر کسے مزار اگے نہ چکے، تیرا سر کسے پتھر اگے نہ چکے، تیرا سر کسے انسان اگے نہ چکے۔ ہائے بے نصیبی تے اونا دیئے جڑے انساناں دے سامنے متھا چکاندے نے پیا، حتیٰ کہ اس تو بھی اگے نکلے ایسے بد نصیب بھی نے، کئی باندراں دے سامنے چکن ڈینے، کئی سپاں دے سامنے چکن ڈینے، ہر چیز اپنے رب دے نہیں چکیا تے بے نصیب رب اگے نہیں چکیا۔ جے سار چکان تے آ گیا تے باندراں تے سوراں تے خنزیراں دے اگے انہیں اپنی پیشانی نو رول دیتا ہے، تے جے نہیں چکایا تے ساری کائنات دے رب اگے بھی ظالم نے اپنا سر نہیں چکایا۔ پورا اسلام دا عقیدہ میرے پیغمبر نے ایدے اندر بیان فرما دیتا ہے۔ آمینہ دے در یتیم علیہ السلام فرمان دینے ان تحفظ الرأس ومارا، ایک نمبر دو آپ فرمان دینے والبطن وما ہوا، تے جو کچھ تیرے پیٹ ویچے رزق جو بندہ کھائے حلال، ایت شریعت اسلامی دی تعلیم ہے
میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جو کچھ تیرے پیٹ دے اندر بھریا ہویا او دی نگرانی کر، یعنی حرام دی غذا نال اپنا پیٹ نہ پر، تے جے بندے نو اینا چیزاں دی سمجھ آ جائے میں سارا اپنے مالک دے سامنے چکانا شرم، ہائے شرم، اذان کہہ دے ہمیں نو شرم ہوں دیئے، تکبیر پڑھ دیو ہمیں نو شرم ہوں دیئے، کوئی نماز ہوں دیو تے نماز ہی اپنی سنا صحیح کر لے ہمیں نو شرم ہوں دیئے، رکوع کی پڑھی دا سجدے کی پڑھی دا لو بڑھیاں وارے ہون تو انو سنائیے تے سانو شرم ہوں دیئے، تشہد دی اندر اتحیات اندر کیڑیاں دعاواں پڑھنیاں نے جی سانو شرم ہوں دیئے، شرم کرنیاں تے جھوٹ بولن تو کریا کر، شرم کرنیاں تے گھٹ تولن تو کریا کر، شرم کرنیاں تے جوا کھیلن تو کریا کر، شرم کرنیاں تے اللہ دیاں نافرمانیاں تو کریا کر، اور یار شرم کرنیاں تے لوکاں دے حق کھان تو شرم کریا کر، شرم کرنیاں کسے دی دکان مکان پلاڑ تے قبضہ کرن تو شرم کریا کر، اینا چیزاں دا نام شرم نہیں، شرم اس چیز دا نام ہے کہ بندہ عقیدہ درست کر لے، ایک تے نمبر دو تیرے پیٹ اندر رزق حلال جانا چاہیے دائے۔ اور نبی علیہ السلام نے فرمایا نا، کائنات دے امام علیہ السلام فرماندے نے ایک بندہ لمبا سفر کر کے مکہ پاک جاندہ تے احرام بنیا ہویا تے زبان تو ترانہ لبیک اللہم لبیک تے اگوں جواب کیا ہوندہ لا لبیکا، جا بے نصیبہ لا لبیکا ولا سعدیکا، اور تیری حاضری قبول نہیں، تیرا لبیک کہنا قبول نہیں، کی معنی تیرا عمرہ قبول نہیں، تیرا سفر قبول نہیں، تیرا حج قبول نہیں، تیریاں عبادات قبول نہیں۔ اللہ ایک کس جرم دا ظالم ارتکاب کر بیٹھا، لمبا پینڈا کر کے آیا، گھر چھڑ کے آیا، کارخانے تے فیکٹریاں بند کر کے آیا، یار بیلی تے سجن ساتھی چھڑ کے آیا، اپنے بچیاں تے اپنیاں بیویاں نو چھڑ کے آیا، ماں باپ نو چھڑ کے آیا، تے سونیا جرم کیڑا انہیں کیتا؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ملبسہ حرام مشربہ حرام وملبسہ حرام، اس ظالم دا کھانا بھی حرام دا، جڑا کھانا تیار کیتا کھاندا تے او بھی حرام دا، کہ تو رشوتاں لے کے کھاندا، کہ تے ڈاکے مار کے کھاندا، کہ تے چوریاں کر کے کھاندا، کہ تے ماڑیاں تے غریباں دا مال اکٹھا کر کے ہضم کردا پیا، اور ظالمہ تیرا لباس بھی حرام دے پیسے آندہ تے تیری خوراک بھی حرام دے پیسے آندی ہے، اس واسطے رب دے دربار اندر تیری کسے عبادت دا ایک ٹکا بھی مول نہیں۔ اللہم لا تجعلنا منہم، ربا تینو تیری کریمی دا واسطہ ہی سانو اے ہو جائے بے نصیب لوگاں دا ساتھی نہ بنائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے گراؤں میں آپ فرمان دینے وَتَذْكُرَ الْمَوْتَ وَالْبَلَاءَ وَمَنْ أَرَادَ الْآخِرَةَ تَرَكَ زِينَةَ الدُّنْيَا، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے تے پھر بندے نو موت یاد ہوئے، پتہ ہوئے کہ میں مرنا، جے جو بندے نو لگ جائے پتہ زبانی کلامی تے اسی آنے ہیں مرنا، میں بھی آنا تسی بھی آندے ہو، جنہیں کدی نماز نہیں پڑھی وہ بھی آندے، تہجد گزار بھی آندے نے، جی مر جانا پتہ نہیں کیڑے ویلے مر جانا، معلوم ہوندہ اے زبانی کلامی ساڑیاں گلاں نے، تے جے سانو ہو جا یقین کہ مرنا تے چور چوری کر سکتا، ڈاکو ڈاکا مار سکتا، کیا راشی رشوتاں لے سکتا؟ ایدہ مطلب ہے کہ او توتے والی رٹ اساں لگائی ہے،
ਤੋਤਾ ਪਾਲ ਨੇ ਨਾ ਪਿੰਜਰੇ 'ਚ ਤੋਤਾ ਬੰਦ ਕੀਤਾ ਸੀ ਤੇ ਉਹਨੂੰ सबक ही ਦਿੱਤਾ, मैं कभी उड़कर पिंजरे से बाहर नहीं जाऊंगा, मैं कभी पिंजरे से उड़कर बाहर नहीं जाऊंगा। दा लगा, दरवाजा पिंजरे दा खुला रह गया, उन्हें मारी उडारी, नाले उड़दा जांदा ते नाले आंदा मैं पिंजरे से कभी बाहर उड़कर नहीं जाऊंगा। उन्होंने ये पता ही नहीं कि इन्हां लफ्ज़ां दा माना की है। रटियां रटाइयां गल्लां असां समझियां ने ते असां पल्ले बन्नियां ने ज़बानी कलामी। दुआ फरमाओ अल्लाह सानू इन्हां ते अमल पैरा होण दी तौफीक अता फरमा। रटे रटाए जुमले ने साडे। हुण तुसीं अंदाजा करो कि मेरे पैगंबर ने इन्हां तिन्नां चौं चीज़ां सारा इस्लाम शामिल कर दिता कि नहीं? हया ऐदा नाम है, शर्म ऐदा नाम है। तैनू कबर याद होवे, तैनू हशर याद होवे, तैनू मर के मालिक दे सामने खड़े होना याद होवे। एदा हुण वेखो ना, बंदा शर्म करदा मां बाप कोलो, छेती कीतियां बच्चे औलाद कोई गलत हरकत उस्ताद दे सामने, मां बाप दे सामने या वड्डे बुजुर्गां दे सामने छेती कीतियां गलत हरकत नहीं करता। क्यों? उस्ताद कोलो शर्म ते हया आड़े आउंदी है, मां बाप कोलो शर्म ते हया आड़े आउंदी है। मां बाप नू वड्डा समझदा है ते शर्म करदा है, उस्ताद नू वड्डा समझदा है ते शर्म करदा है। ते जे वड्डा समझ के ही शर्म करनी है ते वड्डियां दा वड्डा ते मेरा रब है। सब बड़ियां दा बड़ा ते रब है। रब तो हया कर। शराब सरेआम नहीं हो पींदा, हया हुंदी है, डर हुंदा ते बंद कमरे च बह के पी लैना। जेड़ा वड्डियां दा वड्डा दाता है ओ ते फिर भी वेंदा पिया। शर्म कर इन्हां चीज़ां तो जेड़ियां अल्लाह जुल जलाल दी नाफरमानी ते बंदे नुकसान दियां ने। एक अंसारी सहाबी ने छोटे अपने भरा नूं, तबीयतां हुंदियां ना, मुख्तलिफ तबीयतां हुंदियां ने। कई लोग जरा शर्मीले जरूरत तो ज्यादा हुंदे ने। अपने भरा नूं डांटन दिया, वो एडा भी शर्मीला नहीं होना चाहिए बंदे नूं, शर्म ही हर वेले चुकी फिरना, एडी भी शर्म नहीं चंगी हुंदी। नबी अलैहिस्सलाम कोलों दी गुजरे, मेरे नबी दे कन्नी ये लफज पै ते आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने, दाहो फ़इन्नल हया मिनल ईमान, दाहो फ़इन्नल हया मिनल ईमान। तू उन्होंने डांटन दे भी एडी भी शर्म नहीं चंगी हुंदी, इनू एदे हाल ते रहन दे। हया दा ना ही ते दीन, हया दा ना ही ते ईमान है। हया मिनल ईमान, हया एदे विचों ही ते ईमान है। जे हया नसीब हो जा अल्लाह जुल जलाल वल इकराम दुनिया आखरत दियां इज्जत। और फिर जे बंदा वो पंजाबी चाहते ना, ला लई लोई ते की करे कोई, ये हदीस का तर्जमा जे। वड्डे बुजुर्ग लोग जेड़े ने सियाने अखान उन्हें एवें नहीं बनाया, ला लई लोई ते की के जदों बंदा बेहया ही हो जाए, बेशरम हो जाए ते अरबी का मकूला की है, इज़ालम तस्ताही फसना माशेता, इज़ालम तस्ताही फसना माशेता। जदों हया ही ना रवे ते फिर बंदा जो मर्जी करदा फिरे, उन्होंने पुछण वाला ही कोई नहीं।
حیا ہی نہ رہے۔ دعا کرو اللہ سانو دین اسلام والی حیا نصیب فرما دے وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا، اللہ ذوالجلال فرما دے نے سونے ہو ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی دنیا والآخرہ۔ جڑے مسلمانہ دے اندر بے حیائی تے بے شرمی نو جان بوجھ کے عام کر دینے، اللہ دنیا دے اندر بھی اونا نو ذلت تے آخرت دے اندر بھی ذلت دا عذاب عطا کرنگے۔ میڈیا ویکھ لو، جو کوئی ساڑھے میڈیا تے ہو رہا، بین الاقوامی طاقتاں اس کام تے لگیاں نے کہ مسلمان ممالک دے اندر بے حیائی نو عام کیتا تھا۔ تسی دیکھ لو، غور فرما لو، کھان پین دی ہر شے دن با دن مہنگی ہوندی جا رہی۔ آئی ایم ایف اپنی شرائط دے اندر سانو جکڑ رہے نے، حکمران بیچارے بے بس ہو جاندے نے کہ جناب اینی بجلی مہنگی کرو ورنہ قرضہ نہیں ملے گا، اینا گیس مہنگا کرو ورنہ قرضہ نہیں ملے گا، پانی دا بل مہنگا کرو ورنہ قرضہ نہیں ملے گا۔ پابندیاں دے اندر جکڑیا جا رہے ہیں، بجلی دن با دن مہنگی ہو رہی ہے، گیس مہنگی ہو رہی ہے، پانی دے بل مہنگے ہو رہے ہیں، نیٹ سستا ہو رہے ہیں۔ کدی غور کیتا دے؟ آج تو 10 12 15 سال پہلا ٹیلی فون موبائل دی سم 10 12 ہزار 15 ہزار روپے دی ملدی سی، پھر جنہ ٹیلی فون کرن والے نو بل پیندا اونا ہی سنن والے نو بل پیندا، یعنی 8 10 روپے سنن والے نو 1 منٹ دا بل پیندا سی، آج تو کو 10 سال پہلا۔ ہن دن بدن انو سستا کیتا گیا، ہور سستا ہور، ہن جناب 2 4 4 روپے دے اندر ساری ساری رات وانو نیٹ دے پیکج مل جان گے کہ پوری دنیا دی بے حیائی تے بدماشی تے بے شرمی تو اڈے نیٹ تے آ رہی ہے تے ساڑی قوم دا نوجوان تباہ ہو رہا۔ جان بوجھ کے جڑے مسلمانہ دے اندر بے حیائی، اور اسی چاندے ہیں یا نہ چاندے ہیں اسی اس گناہ دے اندر برابر دے شریک ہوندے جا رہے ہیں۔ اور دا نتیجہ دیکھ لو، آج تو کچھ سال پہلے تک کوئی نہیں سی جاندا ویلنٹائن ڈے کی بکواس ہے، کوئی نہیں سی جاندا، آج اینو بطور عید دے منایا جاندا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی کہ او وقت کون والا ہے کہ جدو میری امت دے لوگ یہودیاں تے عیسائیاں دے برابر برابر چلن گے، جو او کر دینے اوہی یہ کرن گے، جو او کردار ادا کر دینے اوہی یہ کرن گے، حتیٰ کہ نبی علیہ السلام دا فرمان کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، میرے نبی دا فرمان نہیں غلط ہو سکتا۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا حتیٰ کہ اگر کسی نے پہلیاں امتیں یہودیاں عیسائیاں دے اندر کسی نے سرے عام اپنی ماں نال برائی کیتی ہے تے میری امت بھی او ویلا ضرور آ کے رہ گا۔ تسی غور کرو اپنے معاشرے دے اندر، کیا اسی یہودیاں عیسائیاں دے تہوار نہیں منا رہا؟ 14 فروری پرسوں سارتے ہوئے یوم محبت منایا جاندہ ہے، بہت ساریاں ایدیاں وجوہات لکھیاں نے، میں پڑھیاں نے، انہیں جو ایک کہے ہوئے
کہ روم دے بادشاہ نو شاہ روم انہیں آکھیا بھی ساڑھے نوجوان فوج میں شامل نہیں ہو رہا ہے کیوں یا جاندے نے تے واپس آ جاندے انہیں ہے جی او دا مسئلہ اے وے کہ شادی کر دینے نکاح کر دینے پھر بچیاں نو بیوی نو چھڑنا مشکل ہو جاندہ ہے انہیں پابندی لا دیتی کہ کوئی آج دے بعد شادی نہیں کرے گا راہب ویلنٹائن جدا نام سی انہیں اپنے کنیسے دے اندر چھپ چھپا کے محبت کرنے والے جوڑیاں دے آپس نکاح کروانے شروع کر دیتے پتہ لگا تے انہوں سزائے موت دے دیتی گئی ویلنٹائن نو سزائے موت دے دیتی گئی تے آج او ہوئی ویلنٹائن ڈے بنا کے یوم محبت منایا جا رہے ہیں اِنَّا لِلَّهِ اور پیش حالانکہ 1969 دے اندر اٹلی دی حکومت نے باضابطہ طور تے ویلنٹائن ڈے تے پابندی لگائی ہے کہ اے دے اندر بے حیائی بڑی ہے بے رہروی بڑی ہے بد اخلاقی بڑی ہے لہذا پابندی لا دیتی گئی اور جنہاں نو آپ نا پسند نہیں کر دے اسی مسلمان ہو کہ انہاں نو اپنا بھی رہے ہیں تے انہاں نو منا بھی رہے ہیں 14 فروری دا دن ہونا پورے ملک اندر طوفان بدتمیزی بپا پھول دیتے جس پھول دی قیمت 100 روپیہ اور 2,000 ویک دے نوجوان بیٹے بیٹیاں ایک دوسرے نو پیغام محبت دے رہے ہیں اے میرے والوں محبت اے تیرے والوں محبت میں رب دا واسطہ دے کے کہاں گا کاموں کی والو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو خدا دا واسطہ دے بچاؤ اپنیاں اولادانو رب دا واسطہ دے بچاؤ اپنے بیٹیانو اور اسی نہ چاندے ہیں نکے نکے بچے ایک دوسرے نو پھول دین ڈینے آج حوصلہ افزائی کرانگے تے کال بڑے ہو کے پکے ہو جانگے ابتدا کرو اپنی اولاد دی تربیت دی ایتھوں کہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹیر لگا کھجوراں دا حضرت حسن چھوٹے جیسن دوڑے دوڑے آئے کھجور چکی موج پا لئی تے نبی علیہ السلام نے انگلی موج پا کے کھجور بار سوڑ دیتی تے آپ فرمان دینے تینوں پتہ نہیں ہے صدقے دیاں کھجورانے تے محمد تے آل محمد واسطے صدقہ جائز نہیں ورنہ کہہ سکتے سن وہ اجے بال ہے جی ہولی ہولی سیانا ہوندہ رہے گا ساری عمر سکھانا آستے ہی ہے نا بچپن تو لے کے ایتھوں شروع کرانگے تے تربیت دا حق ادا ہوئے گا ارے بھائی میرے برادر ڈریے اس تیرا بیٹا میرا بیٹا ساڑی اولاد کسے نو پھول دے کسے دی بیٹی نو ڈر اس وقت تو جدن تیری میری بیٹی دے ہاتھے کوئی غیر محرم نوجوان پھول پھڑائے اے او بدلہ ہی جڑا دنیا تے دینا پینا قیامت نو تے ہونا ہی ہونا دنیا تے دینا پینا اور ایتھو زنا دے رستے شروع ہوندے نے قرآن نے کی کیا ہے لا تقربوا الزنا زنا دے لاگے بھی نہیں جانا قریب بھی نہیں جانا اور ایتھوں زنا دی حد شروع ہوندی ہے زنا دا آغاز ہوندا اکھاں اشارے ہائے اللہ میری توبہ جدوں ایک غیر محرم نوجوان تے غیر محرم نوجوان بیٹا جدوں ایک دوسرے نا علیحدگی دے اندر ملاقات کرنگے ایک دوسرے دے سامنے اپنی محبت دا اظہار کرنگے کون دنیا دی طاقت جیڑی انہاں نو برائی تو باز رکھ سکے شیطان تے ہر حال اندر ساڑھے پیچھے لگا تے شیطان اپنا کام کردہ پیا دعا کر اللہ نہ بے حیائیاں تو سانو بچا کے رکھے انبیاء دی تعلیم ہے وے نبی خود غیرت مند ہویا کر دینے تے شرم و حیا دا سبق دین دینے حضرت موسیٰ علیہ السلام
سبحان اللہ، بڑے رب دے برگزیدہ نبی نے. بنی اسرائیل دا طریقہ یہ سی کہ کھلیا مثال دے طور تے جویں ساڈے سمندر دے کنارے تے دبئی چلے جاؤ یا اس قسم دے علاقے سمندر کنارے فحاشی اور یعنی عام ہے، ننگے غسل کر دیں، ننگے نہ دے ایک دوسرے دے سامنے، کپڑے اتارے نے، کوئی شرم نہیں، کوئی حیا نہیں. بنی اسرائیل دا طریقہ یہ سی ایک دوسرے دے سامنے ننگے نہان دے، کوئی شرم حیا والی گل ہی نہیں. حضرت موسیٰ علیہ السلام الگ ہو کے چھپ کے علیحدہ ہو کے غسل فرمان دے. ہون اونا دے خلاف یہ بد زبانی کر دے، انہوں کوئی نہ کوئی تکلیف ضرور ہے، کوئی نہ کوئی بیماری ضرور ہے معاذ اللہ، جدی وجہ تو یہ سارے دے سامنے کپڑے نہیں اتار دے، علیحدہ رہندے نے، علیحدہ غسل کر دے نے، کوئی بیماری معاذ اللہ ضرور ہے. ہون موسیٰ علیہ السلام نو تے شرم و حیا مانے سی آڑے آ رہی سی. رب العالمین نے انہاں دی غلط فہمی دور کرن دا ارادہ فرما لیا. حضرت موسیٰ علیہ السلام ایک دن اینج کپڑے اتارے، کلے غسل فرما رہے، کپڑے اتارے پتھر تے رکھے، صحیح البخاری شریف دی روایت ہے، پتھر تے کپڑے رکھے، آپ نہان لگ پے تے جدوں نہا کے فارغ ہوئے کپڑے پھڑن لگے تے جڑے پتھر تے کپڑے رکھے سن انہیں دوڑ لا دیتی. بخاری دی روایت، پتھر نے دوڑ لگا دیتی تے جتھے بیٹھے سے نا بنی اسرائیل تے بڑے بڑے ادھر نو ٹور پہ تے موسیٰ علیہ السلام آواز دے رہنے سو بھی یا حجر سو بھی یا، او میرے کپڑے تے دے جا، سو بھی یا حجر سو بھی یا حجر میرے کپڑے تے دے جا. پتھر اگے اگے پتھر پیچھے پیچھے موسیٰ علیہ السلام تے اونا لوگاں دے قریب جا کے پتھر ٹھہریا. اونا موسیٰ علیہ السلام دا جسم پاک ویکھیا، کہنے لگے ساڑھے کولو غلطی ہو گئی ہے، ایویں چولا مار دے رہے ہیں، اے دے نالوں صحت مند بندہ تے ساڑھے چو ہے ہی کوئی نہیں. لیکن شرم و حیا نبی دی اینی ہے کہ نبی لوگاں دے سامنے اپنے آپنوں برہنہ کرنا مناسب نہیں سمجھ دے. خود میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دی تعمیر ہو رہی ہے، نبوت تو پہلا بیت اللہ دی تعمیر ہو رہی ہے تے نبی علیہ السلام دے چچا، میں پہلا عرض کیتا ہے نا ننگے ہونا کوئی ایڈا عیب نہیں سن سمجھ دے. حضور علیہ السلام خود پتھر اٹھا کے نا جبل کعبۃ اللہ دے قریب ایک پہاڑ سی ہونتے سعودی گورنمنٹ نے صفایا کر دیتا اور بڑیاں بڑیاں عالی شان بلڈنگاں بن گئی نے. جبل کعبہ تو پتھر اٹھا کے تے بیت اللہ وچ لے آ رہے نے تے میرے نبی بھی چوک کے لے آنڈے نے، گلوں ننگے تے پتھر چکن ڈے نے موڑے تے جویں وڈیاں نو چھوٹیاں نال شفقت بھی ہوندی ہے، پیار بھی ہوندا ہے. چاچا سی آپ دا، آپ نے جڑی لک چادر بننی سی نا یہ چادر لکوں کھچ لئی، کہنے لگا اے پتر انہوں موڑے تے رکھ کے تے پتھر لیا ورنہ موڑے زخمی ہو جان گے. آپ دے لکوں چادر کھچی، میرے نبی دے جسم مبارک تو چادر پیچھے ہٹی تے شرم و حیا دی وجہ تو مصطفیٰ بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے نے. تھوڑی دیر بعد جدوں آپ نو ہوش آئے تے آپ فرماندے نے ازاری ازاری میری چادر، یعنی میرے پاک پیغمبر علیہ السلام خود اتنے شرم و حیا دے مالک تے پہ کرنے کہ مکے دیاں کمواریاں عورتاں شرم و حیا دا درس سکھ دیا نے تے میرے محمد تو سکھ دیا نے. اونی شرم و حیا شاید نہ کمواریاں بچیاں چ نہیں جنی شرم و حیا میرے آقا علیہ السلام دے اندر. یعنی اللہ دے نبی
غیرت مند بھی تے شرم و حیا دے پیکر بھی ہوندے نے اے کوئی وجہ تے جدو جناب موسیٰ علیہ السلام مدین دے علاقے جو پہنچے نا تے او بچیاں جوان بیٹیاں اپنے جانورانو الگ تھلگ لے کے کھڑیاں نے تے اپنے جانورانو سنبھال کے کھڑیاں نے لوگ اپنے جانورانو پانی پلا رہے نے تے جناب موسیٰ تشریف لے آئے ویکھیا بچیاں جوان نے چہرے چھپائے نے حیا دی وجہ تو الگ تھلگ کھڑیاں نے تے آپ کول تشریف لے جاندے نے انج ذرا فاصلے تے کھڑے ہو گئے آپ فرماندے نے بی بی پہلی گل تے ایوے توانو بکریاں چارنا آنا ہی نہیں سی چاہیدہ تے جے آ گئیاں جے تے پھر الگ تھلگ کیوں کھڑیاں جے قرآن نے نقشہ کھچیا اللہ فرماندے نے فَجَاءَتُهُ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يصدر الرعاء وابونا شیخ کبیر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير کیوں آپ آئیاں دے پانی کیوں نہیں پھیلان دیاں سارا قصہ بیان فرمایا جناب موسیٰ نے پانی دا ڈول نکالیا اینا بکریاں نو اینا بیٹیاں نو پھیلایا آپ الگ چلے گئے بچیاں اپنے گھر روانہ ہو گئیاں نے اللہ اور صاحب دل نے ترجمہ کیتا آندہ موسیٰ پوچھے آنی تسی حق لیاں کیوں مال چرامن آیا پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں اگے نالے ساڑے آؤندہ سی باپ پیارا موسیٰ پوچھیا ہون نہیں آیا تو اڈا باپ پیارا تے جواب کی دین دیا نے وے اللہ والے آکی ساڑے کولوں پوچھنا ہے مدتاں بیت گئیاں نے اللہ نے سانو ویر دا منہ ویکھنا ہی نصیب نہیں کیتا باپ یا ساڑا بڑھا ہویا جسم ویچ کمزو اللہ جنہ پہنا کو ویر کوئی نہیں نیک ویر عطا فرما دے اللہ جڑے ماپے اولاداں تو محروم نے سونیا اپنی رحمت نہ اولاداں دی نعمت نہ مالا مال فرما دے باپ یا ساڑا بڑھا ہویا جسم ویچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے ویر نہیں ساڑا کوئی اے کل علاقہ دشمن ساڑے ابا جی دا قصور کوئی نہیں گناہ کوئی نہیں اے کل علاقہ دشمن ساڑا پانی پین نہیں دیندہ اس گل پاروں کے باپ اساڑا بس ایک کوئی رب دسیندہ راج راج پانی پلایا موسیٰ انہاں بکریاں تائیں تے
تے سارے راہ شعیب ولی دیاں تیاں دین دعائیں نبی غیرت مند بھی ہوندے نے نبی شرم و حیا دے پیکر بھی ہوندے نے اللہ دے پیاریاں دی تعلیم تے تربیت بھی ایک ہوئی ہوندی ہے اس واسطے آئیے بنیاد مذہب اسلام دی شرم و حیا اس بنیاد نو اپنائیے اگر یہ دے تقاضے پورے کرانگے انشاءاللہ الرحمن اللہ دنیا آخرت دیاں پلائیاں تے کامیابیاں عطا فرمانگے اللہ کو لو دعا ہے اللہ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين